بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ خطاب کے لیے دعوت دیتا ہوں مصنف کتب کثیرہ استاذ العلماء محترم جناب الشیخ عبد المنان راسخ صاحب اپنی بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر۔ یہ باہر صحن میں بیٹھے ہوئے احباب مہربانی فرمائے، کوئی سیاسی جلسہ تو ہے نہیں کہ ہم نے اپنی پاور شو کروانی، آگے حال میں جگہ موجود ہے، یہاں تشریف لے آئیں۔ آپ احباب بھی قریب قریب ہو کر بیٹھیں اور علمی موتی جو ہے وہ سمیٹنے کی کوشش کریں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قالوا یا ابانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين۔ قال سوف أستغفر لكم ربي إنه هو الغفور الرحيم۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال نہایت ہی قابل قدر بھائی شاعر اسلام محترم حافظ معاذ کوثر صاحب حفظہ اللہ تعالی، انہاں دی دعوت تے تساں احباب دے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی، اور تسی دیکھ رہے ہو کہ اسٹیج تے مہمانان گرامی قدر علماء کرام، قرائے اعظام اور ذمہ داران اہل حدیث یوتھ فورس تشریف فرمان ہے، اور انشاءاللہ الرحمن میرے تو متصل بعد للکار شہین خطیب پاکستان، خطیب قرآن، خطیب اہل بیت، وکیل صحابہ حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ ورعا و اطال عمرہ و ابقا نہایت ہی عالمانہ اور فاضلانہ خطاب فرمان گے، اور وہی خطاب اصل دی اندر تساں احباب نو سنانا مقصود ہے۔ بلا تاخیر اور بلا تمہید میں اپنی بات دا آغاز کرنا۔ جامع ترمذی اندر رسول پاک علیہ السلام دی حدیث پاک ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک مسافر دی دعا رد نہیں کر دے۔ بہت بڑی بشارت، بہت بڑی تسلی اور بہت بڑی خوشخبری اور ضمانت ہے۔ میں دعا کرنا ہاں محبت دے نال آمین کہنا، اللہ پاک ساڈا اج دا اے پروگرام قبول کر کے
جتوں تک میری آواز جا رہی ہے اللہ پاک ساری زندگی پر دے سارے گناہ اپنی رحمت دے نال معاف کر دے۔ یا الہ العالمین کوئی بھی تنگ دست، بیمار، پریشان، مصیبت زدہ، کسی بھی تنگی اندر مبتلا کوئی بھی مسلمان بھائی یا بہن جتوں تک میری آواز جا رہی ہے، اللہ پاک آئی دے اس پروگرام دی برکت دے نال سب پریشان حال لوگاں دیاں پریشانیاں، دکھیاں دے دکھ اور تنگ دستاں دیاں تنگ دستیاں اللہ پاک اپنی رحمت دے نال دور فرما کے اللہ خوشیاں دے اندر تبدیل فرما دے۔ اور تیسری دعا، یا الہ العالمین کل قیامت والے دن جدوں تہاڈی بارگاہ دے اندر پیشی ہوئے، اسی اپنے اعمال دی کمی اور گناہاں دی وجہ تو نیکوکار لوگاں دے سامنے ذلیل و خوار نہ ہو جائی، جویں دنیا دے ساڈے عیوب تے پردہ پا کے اللہ پاک تسی عزت اور مقام و مرتبہ عطا فرمایا ہے، اسی طرح کل قیامت والے دن جدوں تہاڈی بارگاہ چ پیشی ہوئے اللہ سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے۔ اللہ بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے۔ یا تانوں دعا سمجھ نہیں آ رہی یا تہاڈی توجہ میرے وال نہیں، ہن نہیں آمین کہو گے تے قیامت دی پہلی تاریخ نو کہو گے؟ توجہ میرے وال رکھو، انشاءاللہ جتھے آمین کہنا ہے اتھے آمین کہو۔ یہ کوئی سنجیدگی نہیں کہ آمین دی جگہ تے بھی بندہ گونگا بن کے بیٹھا رہے۔ تانوں حدیث سنائی ہے کہ مسافر دی دعا اللہ رد نہیں کر دے، تے جنت اللہ کو مانگ دے پے تو چپ کر کے بیٹھے۔ اللہ پاک سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے۔ یہ 3 دفعہ جنت اس لیے منگی ہے تو جو میرے وہاں رہی تو انشاءاللہ ایک لمحہ ضائع کیتے بغیر جو موضوع محترم معاذ صاحب نے ابھی میرے ذمہ لگایا ہے، جو میرے ذہن دے اندر چند اہم باتاں نے وہ میں انشاءاللہ بیان کر کے اپنی بات ختم کر دیاں گا۔ احباب گرامی قدر جامع ترمذی اندر نبی علیہ السلام دی حدیث پاک ہے، رسول پاک علیہ السلام فرماندے نے کہ جیڑا بندہ اللہ پاک دے کولوں 3 دفعہ جنت دا سوال کردا ہے نا، توجہ فرمانا، وہ بندہ مشرک نہ ہوئے، وہ بندہ حرام خور نہ ہوئے، وہ بندہ بے نماز نہ ہوئے، جدوں 3 دفعہ کہندا ہے نا اللہ مینوں جنت دے دے، پھر کہندا ہے میرے اللہ مینوں جنت دے دے، پھر تیسری دفعہ کہندا ہے اللہم انی اسالک الجنہ، اے میرے اللہ مینوں جنت دے دے۔ نبی علیہ السلام نے فرمایا جدو تیسری دفعہ اللہ پاک دے کولو جنت مانگدا ہے نا، قالت الجنہ، تے جنت بول کے رب نو کہندی ہے مالکا مینوں ایڈے پیار نہ پیا مانگدا مینوں دے ہی دے۔ احباب گرامی قدر میریاں اور تہاڈیاں جو دعاواں اٹک گئیاں نے، لٹک گئیاں نے، راہ چ رہ گئیاں نے، اودی وجہ پتہ کی؟ اسی کھڑے پہ کہ اللہ کو دعا کردے ہی نہیں، اسی پورے تکرار دے نال اور پورے ترلے دے نال اللہ پاک کو منگدے ہی نہیں۔ ورنہ یہ نہیں ہو سکتا کہ کوئی اللہ پاک دے کھڑے پہ کہ اللہ کو دعا کرے تے اللہ اپنے مومن بندے دی دعا نو رد کر دے۔ میں تھوڑے کو ایک سوال کرنا، توجہ میرے بار ہے، یہ تو ٹیلی فون میں ڈیلی سننا کہ شیخ صاحب 10 سال ہو گئے ہیں دعا نہیں قبول ہوئی، 15 سال ہو گئے ہیں، 5 سال ہو گئے، کوئی کہتا ہے جی 2 سال سے اللہ سے مانگ رہا ہوں دعا نہیں قبول ہوئی۔ تو میرے پیارے بھائیوں میں سوال کرنا، میرے مجمع دے اندر کتنے لوگ نے جڑے ہاتھ کھڑا کر کے بات کہہ سکتے ہیں کہ شیخ صاحب جدو میں اللہ کو دعا کرنا نا تے میں دعا تو پہلے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر کم از کم کوئی 1200 وری پڑھ کے تے پھر اللہ کو دعا کرنا۔ کنے کے بندے نے میرے مجمع دے اندر جڑے کہہ سکتے ہیں شیخ صاحب جدو میں دعا کرنا نا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ، میں جی کو دعا تو پہلے
کوئی 700-800 ہزار واری پڑھ کے تے پھر اللہ کو دعا کرنا. 40 سال عمر ہو گئی ہے, 60 سال عمر ہو گئی ہے, کیڑا عالم ہے جدی طرز اسی نہیں سنی, کیڑا عالم ہے جدا بیان اسی نہیں سنیا. اماندار نہ سوچو 40 سالہ زندگی دے اندر, 60 سالہ زندگی دے اندر, 35 سالہ زندگی دے اندر بڑکاں تے بڑیاں نے زبانی جمع خرج تے بڑا ہے, زبانی دعویٰ تے بڑا ہے. کو ایک بھی دعا ایسی ہے کہ اسی کو دعا تو پہلے کو ادھا گھنٹہ درود شریف پڑھ کے تے پھر دعا کیتی ہوئے, کو پونا گھنٹہ استغفار کر کے تے اسی پھر اللہ پاک دے کولوں سوال کیتا ہوئے. احباب گرامی قدر چونکہ پروگرام تے لکھے ہے اصلاح معاشرہ, اس وقت سب تو بڑی اصلاح میں سمجھنا وہ اصلاح دعا ہے. بھئی جس بندے کو اللہ تبارک و تعالیٰ سے مانگنا نہیں آتا وہ کیسا مسلمان ہے جی, وہ کیسا اہل ایمان ہے جی. الدعا هو العبادہ, دعا ہی تو عبادت ہے بھائی, دعا ہی تو پورا دین ہے. میں سمجھنا ہاں آج دے اس پروگرام دے اندر اسی اینی کہ گل من کے اٹھ جائیے نا, اعتراف کر کے اٹھ جائیے, تے پھر بھی حافظ معاذ صاحب اور انہاں دے خاندان نو اور بالخصوص انہاں دے والد گرامی مولانا عبداللہ کوثر صاحب تواڈے علاقے دی معروف علمی شخصیت سن, سوپنا ریاض نام آ گیا بزرگاں دا, دعا کر چھڈو اللہ انہاں دی قبر نور نہ بھر دے. میں سمجھنا سی اینا اعتراف لے کے اٹھ جائیے نا تے ساڈے بہن دا مل موڑا ہے. ذرا مل کے بولیو, چپ نہ رہا جے, گونج پا دیا جے. اصل حقیقت یہی ہے نا کہ ساڈے منگن اندر کمی ہے, مل کے بولو اللہ دے دین اندر کمی. سانو بکاری بنن دا چج ہی نہیں, اسی ہے دے پیور منگتے ہیں, در در تے چکدے نہیں. لیکن اپنی تنہائی دیاں دعاواں چیک کرو, بندہ کنے کا پانی چے اے تے پتہ لگدا ہے جدو کنڈی لگی ہوئے تے بندہ کلا بیٹھا ہوئے تے نیٹ والا موبائل او دے ہاتھ چ ہوئے تے کوئی نہیں اونوں ویندا سوائے رب دے, پھر پتہ لگدا ہے بندہ کنے کا پانی تے کنے کا ایمان چ زندگی بسر کر رہا ہے. ورنہ اللہ فاسقاں فاجراں کو بھی دین دا کام لے لیندا ہے, اللہ پرندیاں کولوں بھی دین دا کام لے لیندا ہے. اے بچے دی عمر کنی ہوئے گی, 10 سال ہوئے گی, 12 سال ہوئے گی. میں ویکھیا چھوٹا جہا بچہ بزرگ مقروض بیمار باپ دے کھڑے پہ جاندا ہے تے آندا ہے تہاڈی توجہ ویکھ کے میں گل کر رہا, کہندا ابو مینوں سائیکل لے دے, ابو مینوں سائیکل لے دے, ابو جی مینوں سائیکل لے دے. وہ ایک باری دو باری تین چار بھی کہندا نا ابو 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 ہڑی تھپڑ مار کے زمین تے سٹ دے نے, آندے تینوں میں سائیکل کتھوں لے دا. اگے پتہ نہیں گھر دے خرچے میں کیویں پورے کرنا, تہاڈے گھر دے معاملے کیویں چلانا, میں تینوں سائیکل کتھوں لے دا. بچہ تھپڑ کھاندا ہے, زمین تے ڈگدا ہے, روندا ہے, چانگراں ماردا ہے, پھر اتھرو پونج کے نا آنسو پونج کے پھر ابو ہونا نو جفا مار لیندا ہے. آندا ہے ابو تسی میرے ابو نہیں جے. میں کنوں ابو کہاں, ابو میں کدے کو سائیکل منگا, ابو میں سائیکل تواڈے کولوں ہی لینا ہے, مینوں مار دیو میں سائیکل لے کے چھڈنا ہے. او خانے وال دے باسیو میں انہاں اکھاں نال نظارے ویکھے جے, چھوٹا جہا بچہ پیو دے کھڑے پہ جائے نا تے مقروض باپ ہور قرضہ چک کے بھی پوت نوں سائیکل لے دیندا ہے. تے جے کتے تسی رب رحمان دے کھڑے پہ جاؤ تے تانوں رب رحمان کیویں خالی لٹائے گا. میرے تو اڈی دعا اندر کمی ہے. بہر صورت جو موضوع میرے ذمہ لگایا گیا ہے میں کوشش کرنا کہ میں نے کو قرآن چو چند مثالہ مل جان تے چند کو حدیث چو مثالہ مل جان. دعا کرو اللہ پاک شرح صدر فرما دے, سونے دا نام آئے تے بہار پیدا کر دیا کرو جناب محمد. میں تو اڈی صلی اللہ علیہ وآلہ وسلم, میں تو اڈی عزت نو سلام کرنا. نہایت سنجیدہ پروگرام ہے, بڑی توجہ نال بیٹھے ہو اور بڑی کثرت دے نال تسی تشریف فرما جے. اللہ دے گھر بیٹھے ہو, قرآن و حدیث دے سائے تلے بیٹھے ہو تے ماشاءاللہ تبارک اللہ رحمت دے فرشتیاں دے نال بیٹھے ہو. جڑا رحمت دے فرشتیاں نال بیٹھ کے بھی موبائل دے یارے لگا ہے, کدی کھبے ویندا ہے سجے ویندا ہے, اونوں کی لبنا ہے. مینوں ایماندار نہ دسیا جے گل دا غصہ نہ کریو, کوئی وہ تو وڈا بھی کوئی بد نصیب ہو سکتا ہے جڑا مسیتے بھی بیٹھا ہے, با وضو بھی بیٹھا ہے تے وہ توجہ اللہ وال نہیں تے اللہ دے رسول وال نہیں. ایک موضوع ہے من ہم الاشقیاء, کہ کائنات کے بڑے بڑے بدبخت لوگ کون ہیں. ان کی جو میں نے فہرست پڑھی ہے نا, اس فہرست میں سرے فہرست
اس بندے کو کائنات کا بدبخت ترین انسان لکھا گیا ہے جو مسجد میں بھی بیٹھتا ہے، اللہ کے گھر میں بھی بیٹھتا ہے، قرآن و حدیث کی مجلس میں بھی بیٹھتا ہے، لیکن نہ وہ اللہ کی کلام کو عزت دیتا ہے اور نہ وہ حدیث رسول کو عزت دیتا ہے۔ کوئی چلاکی نہیں، پتہ ہے میں اصلی گل کر رہے ہیں، ضمناً گل کر رہے ہیں۔ کانفرنساں دے اندر مولوی نو چکر دینا، گیڑا دینا، ڈھولا لینا، جان بوجھ کے موبائل نہ کھیڈنا، مذاق کرنا، کنا چ گلاں، اسی اینو بڑی چلاکی سمجھنے ہیں، بڑی ہوشیاری سمجھنے ہیں۔ اور میرے بھائیو، زندگی دا کوئی نہیں پتا پھر آیا جانا ہے کہ نہیں آیا جانا۔ جے تہاڈے کو ٹائم نہیں نہ ہوندا تے مسیتے نہ آیا کرو، جلسے سننا کوئی فرض نہیں، مولانا اسماعیل عتیق دا بیان سننا کوئی واجب نہیں، میں فتویٰ دے کے چلا، نہیں ٹائم تے نہ آیا کرو۔ تے جے رب تانوں لے آئے نا تے میں نہ صرف توجہ نہ بیٹھیا کرو، میں نہ صرف دھیان نہ بیٹھیا کرو، انہیں شرمندہ ہو کے بیٹھیا کرو۔ اللہ نو تہاڈا بہنا ہی پسند آ جائے تے اللہ تہاڈے زندگی دے گناہ نیکیاں اندر تبدیل فرما دے۔ پھر بندہ فرشتیاں نہ کی حیثیت ہے جی، ایک ایم پی اے دی ٹھیک ہے جی، بڑی حیثیت ہے، افسر ہے، وزیر ہے، او بیٹھا ہوئے دے بندہ کپڑے بھی سدھے کردا ہے، بڑے دھیان نہ بہندا ہے۔ میں پوری دنیا دے وزیر اللہ دی قسم ایک فرشتے دی پاکی تو قربان کر دے۔ میں ایک جگہ انجی بیان کیتا، میں کہا بھائی رحمت دے فرشتیاں نہ بیٹھے ہو تے تھانوں پتہ ہے بھابی بغیر دلیل تو نہیں نہ جان دے۔ مینوں ایک بندہ آندا شیخ صاحب تھانوں فرشتے نظر آ رہے سن کہ ہی فرشتیاں دے نال بیٹھے ہیں؟ میں وہ دا عالمانہ جواب تے نہیں دیتا، یہ تے مفتیان کرام دا کام ہے، اہل علم دا کام ہے علمی جواب دینا، لیکن میں اللہ دی توفیق نہ اپنے جذبات دا ضرور اظہار کیتا۔ میں کہا میرے بھائی صحیح مسلم اندر حدیث ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ و یتدارسونہ بینہم، کہ کسے بھی اللہ دے گھر چار بندے بہ کے جو رب رب کرتے ہیں نا، اللہ دا قرآن کوئی پڑھتے پڑھاتے ہیں تے رحمت دے فرشتے اترتے ہیں، مجلس نو گھیرے چ لیندے نے، مجلس چ بیٹھتے ہیں، ڈائری نوٹ کرتے ہیں، پھر اللہ دی بارگاہ چ پیش کرتے ہیں۔ میں کہا میرے بھائی اے روایت صحیح مسلم اندر بھی ہے اور مشکات مسابی اندر بھی ہے اور دیگر سنن اربع جوامع مسانید اندر بھی ہوئے گی، اور نبی پاک دی حدیث صحیح ہے کہ فرشتے آندے نے۔ تے جتھوں تک گل لینا کہ میں ویندا ماں پیا، میں کہا میں با وضو اللہ دی قسم چوک کے کہنا اگر مسجد دی اندر فرشتے بیٹھے میں اپنی اکھاں نہ ویکھ بھی لواں نا تے مینوں اپنی اکھ دے ویکھے تے انہاں یقین نہیں جنہ حدیث مصطفیٰ تے یقین۔ اور اے ساڈا مسلک اہل حدیث ہے، اے اصلاح معاشرہ ہے۔ لوگ ماشاءاللہ مولانا اسماعیل عتیق حفظہ اللہ، کیونکہ ماشاءاللہ اللہ نے سوز بھی دیتا ہے، علم بھی دیتا ہے، مقام بھی دیتا ہے۔ حضرت شیخ دی گھنٹے گھنٹے دی تقریر، ڈیڑھ گھنٹے دا خطاب بڑے وجہ چاہ کے لوگ سنتے ہیں، باہر کھلو کے بھی سنتے ہیں، سیڑھیاں بھی سنتے ہیں، تے پتہ کی آندے نے؟ آندے نے جی مولانا اسماعیل عتیق گلاں ٹھیک کرتے ہیں، گلاں حق دیاں کرتے ہیں، لیکن کی کریے پنڈ دا مولوی نہیں ماندا، کی کریے برادری نہیں ماندی، کی کریے سوسائٹی نہیں ماندی، کی کریے فلاں رشتہ دار نہیں ماندا۔ لوگوں ساڈا پیغام ہے جے جتھے حدیث مصطفیٰ آ جائے، فرمان مصطفیٰ علیہ السلام آ جائے، پورا جگ چھڑ دیا کر تے پیغمبر دی حدیث نو گلے دی مالا بنا لیا کر۔ اللہ عرش دا سایہ بھی عطا کرے گا، پیغمبر دی شفاعت بھی عطا کرے گا، سونے دے ہتھوں حوض کوثر عطا کر کے اللہ جنت دے اندر تینوں سونے دا ساتھ بھی عطا فرمان گے۔ احباب گرامی قدر، حافظ صاحب فرما رہے سن کہ ماں دا مقام تے سارے بیان کردے نے، تے تسی نہ جی کوئی باپ دا مقام بیان کریا جے، کوئی باپ دا کردار، کوئی باپ دا مقام، کوئی باپ دی اہمیت دے بارے چند باتاں کریا جے۔ لو جی ہن میں چند باتاں اپنے موضوع دے بارے کرنیاں چاہنا، دعا کر لو اللہ سانو سن آ کے عمل دی توفیق عطا فرمائے۔ باپ دی فرما برداری فرض ہے۔ اگر باپ جائز کام وال بلاندا ہے، حلال کام وال بلاندا ہے، اللہ اور اس دے رسول دی بغاوت وال باپ نہ بلائے تے باپ دی تابعہ داری فرض ہے۔ جی میں نماز فرض ہے، روزہ فرض ہے، زکوٰۃ فرض ہے، پیسہ ہوئے تے حج فرض ہے، ایویں والد دی تابعہ داری اور اطاعت اللہ اور اس دے رسول دے تابع رہ کے ساڈے دین دے اندر اے بھی فرض ہے۔ جیڑا اپنے باپ دے جائز مطالبے پورے نہیں کردا، جائز باتاں نہیں مندا، او فرض دا تارک ہے، گناہگار ہے۔ والد دی نافرمانی اے حرام ہے،
توجہ فرمانا، والد دی نافرمانی کبیرہ گناہ ہے، والد دی نافرمانی اس بندے تے اللہ دی لعنت ہے، والد دی نافرمانی او دے واسطے نبی پاک دی تے جبریل دی بد دعا ہے، والد دا جڑا نافرمان ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اگر او نحق اپنے باپ نو ستا رہا ہے تے ایسے ظالم برخوردار تے بیٹی اور بیٹے تے اللہ پاک نے اپنی جنت نو حرام کر دیتا ہے۔ میرے پیارے بھائیو، اپنے باپ نو دوست نہ سمجھو، عام بندہ نہ سمجھو، اے دے نال تہاڈی جنت بھی وابستہ ہے، اے دے نال تہاڈی جہنم بھی وابستہ ہے۔ اگر باپ نو راضی کرے گا، خدمت گزاری کرے گا، خرچ کرے گا، پیار کرے گا تے اللہ تبارک و تعالیٰ تینوں جنت عطا کرے گا، تے جے انہاں نو ناراض کرے گا نا تے اے جہنم دا سودا کرنا ہے، اگ دا سودا کرنا ہے۔ ایتھے میں ضمنی طور تے گل کہنی چاہنا، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان تو تے قرآن پاک تو بھی پتہ لگتا ہے اگر باپ شرک وال بلاوے نا، اگر باپ قطع رحمی وال بلاوے، گناہ وال بلاوے، غلط معاملے اندر بلاوے، پھر باپ دی اطاعت نہیں کرنی، پھر باپ ناراض ہوندا ہے تے ہو جائے، او دی اللہ دے ہاں کسے قسم دی کوئی قدر و قیمت یا کوئی پکڑ نہیں۔ لیکن باپ سنت وال بلاوے، دین وال بلاوے، خیر وال بلاوے تے پھر میرے پیارے بھائیو والد دی تابعہ داری اے فرض ہے، اے ضروری ہے۔ لو جی میں نا قرآن پاک چوں اے 3-4 آیتاں میرے سامنے آئیاں نے، اے 3-4 آیتاں دا تھوڑا جہا ترجمہ کرنا تے 5-4 حدیثاں بھی ماشاءاللہ ذہن چاہیاں نے، انہاں حدیثاں دا بھی تہاڈے سامنے ترجمہ کرنا۔ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے، سنیے ذرا اللہ دی پاک کلام۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو اے خانے والدے باسیو جڑا میں والدہ مقام بیان کرنا چاہنا۔ اگر تینوں باپ سنت وال بلاندہ ہے، توحید وال بلاندہ ہے، نماز وال بلاندہ ہے، عمل صالح وال بلاندہ ہے، لبیک کیا کر اپنے باپ دی اطاعت کریا کر، اپنے باپ نال پیار کریا کر، اپنے باپ دی دعوت نو قبول کریا کر، وگرنہ میرے بھائیو قرآن پاک دی سورہ ہود دے اندر میں پڑھیا ہے سیدنا نوح علیہ السلام دی قوم تے جدوں پانی دا طوفان آ گیا ہے، فارت تنور، جدوں تنور جڑے نے ابل پے نے، ہر پاسے پانی پانی ہے۔ حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو بلایا تے انہاں دا بیٹا الگ کھڑا ہے تے سیدنا نوح فرماندے نے یا بنی ارکم معنا ولا تکن من الکافرین، اے میرے بیٹے میرے نال کشتی دی اندر سوار ہو جا، میرے بیٹے کافراں چوں نہ ہو جا، اے میرے بیٹے کافراں دے ساتھ کھڑا نہ ہو جا، کافراں دی صحبت مجلس چھوڑ دے، اے میرے بیٹا میری کشتی دے اندر آ جا۔ باپ نے پکارے ہیں توحید وال، باپ نے پکارے ہیں جنت وال، باپ نے پکارے اللہ دی رحمت وال، تے بیٹا جواب اندروں کہندا ہے سا آوی الی جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین۔ کہندا میں پہاڑ دے جڑ کے بچ جاواں گا، پہاڑ دی چوٹی وسیلہ بن جائے گی، مینوں پہاڑ بچا لوے گا۔ سیدنا نوح فرماندے نے بیٹا اج اللہ دے فیصلے تو کوئی نہیں بچا سکدا، اج اللہ دے فیصلے تو ہی بچے گا جدے تے میرا اللہ رحم کرے گا۔ انہیں باپ دی دعوت توحید تے لبیک نہیں آکھی، اکھاں دے سامنے بیٹا جڑا پانی دے اندر غرق ہو گیا ہے، اکھاں دے سامنے جڑا بیٹا ڈبکیاں لے رہا ہے۔ پہلے سیدنا نوح نے اپنے بیٹے نو بلایا ہے، جدوں سیدنا نوح دے بیٹے نے انکار کر دیتا ہے، رب دا قرآن دے سورہ نوح بیان کر دیے وَنَادَى نُوحٌ رَبَّهُ، پھر حضرت نوح علیہ السلام نے اپنے رب نو پکارے ہے تے فرمایا ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین۔ اے
اے میرے اللہ میرا بیٹا میریاں نگاہاں دے سامنے پانی دے اندر غرق ہو گیا ہے، تسی فرمایا سی اینو میں تواڈے اہل نو نجات عطا کرانگا، ان ابنی من اہلی، اے میرا بیٹا میرے اہل دے اندر ہے، تواڈا وعدہ بھی سچا ہے، تسی احکام الحاکمین ہو۔ جدوں سیدنا نوح علیہ السلام نے اللہ پاک نو پکاریا ہے تے اللہ پاک نے فرمایا نوح اے تیرا بیٹا نہیں، اے دے عمل صالح نہیں، اے دے بارے میرے کو سوال نہ کریں، انی اعیذک ان تکون من الجاہلین، میں نصیحت کرنا تے وصیت کرنا اے دے بارے میرے نال گل نہ کریا جے، میں نبوت کھولاں گا تے جاہلاں دی صف دے اندر کھڑیاں کر داں گا۔ کھانے وال دے باسیو ویلو سیدنا نوح والد تے باپ بیٹے دی خاطر اللہ پاک دے کولوں کتنی بڑی چڑک پہ گئی ہے، بیٹے دی پاک دے کولوں کتنی بڑی ڈانٹ پہ گئی ہے۔ باہر سورج جڑی گل میں دسنی جانا، جے باپ دی دعوت توحید تے لبیک نہ آکھیں گا، جے باپ دے پیچھے خیر دے معاملے چ نہ چلے گا، اللہ دی قسم دنیا دے معاملے اندر غرق ہو جائے گا، شرک دیاں تباہیاں غلاظتاں اندر غرق ہو جائے گا، بدعات دیاں غلاظتاں اندر برباد ہو جائے گا۔ آج تیرا باپ تینوں توحید وال بلاندا ہے، جے تیرا باپ تینوں مسجد وال بلاندا ہے، جے تیرا باپ تینوں مدرسے وال بلاندا ہے، جے تیرا باپ تینوں دین وال بلاندا ہے، نجات دے اندر ہی کہ باپ دی توحید والی کشتی چ سوار ہو جیا کر، سنت والی کشتی چ سوار ہو جیا کر، نماز والی کشتی چ سوار ہو جیا کر۔ جے باپ تینوں چونکاں چ رستیاں دیاں عیاشیاں بدماشیاں دی وجہ تو ڈانٹ دے تے باپ دے نال حیا دی کشتی چ سوار ہو جیا کر۔ آؤ لوگو ایسے معاملے نہ کریا جے جدی وجہ تو تیرے باپ دی عزت معاشرے اندر رل جائے، تیری وجہ تو تیرا باپ ذلیل و خوار ہو جائے۔ باپ میں کافر بھی ہے، باپ میں بے دین بھی ہے۔ آئیو میں قرآن پاک دی سورہ مریم جو ایک اشارہ کرنا چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قرآن پاک آیا ہے، جے باپ دا ادب سکھنا ہے دے سیدنا ابراہیم کولوں سکھ لو، جے باپ دا احترام سکھنا ہے دے سیدنا ابراہیم دے کولوں سکھو۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو مخاطب کر رہے نے تے مخاطب کر دے نے یا آباتی یا آباتی یا آباتی، حالاں باپ کافر بھی ہے تے باپ مشرک بھی ہے، باپ بے ایمان بھی ہے تے باپ بے دین بھی ہے، پھر بھی سیدنا ابراہیم کہہ رہے ہیں یا آبادی یا آبادی یا آبادی، اے میرے ابا جان اے میرے ابا جان۔ اچھا تیرا باپ کافر بھی نہیں، مشرک بھی نہیں، بے دین بھی نہیں، منافق بھی نہیں، پھر بھی تو اپنے باپ نو تو کر کے بلانا ہے، گھور کے اپنے باپ وال وینا ہے۔ اللہ معاف کرے قدم قدم تے اپنے باپ نال مقابلہ کرن دی کوشش کرنا ہے۔ اے باپ بے دین بھی ہوئے تے قرآن آندا ہے پھر بھی ادب کرنا ہے، پھر بھی حیا کرنا ہے، پھر بھی احترام کرنا ہے۔ حضرت ابراہیم کہہ رہے ہیں یا آباتی یا آباتی یا آباتی، تے بالآخر حضرت ابراہیم علیہ السلام نے انہاں دے والد آزر پتہ کی آمدے نے لَأَرْجُ مَنَّا کا، تینوں میں پتھر مار مار کے رجم کر دیاں گا، میں تینوں جلا وطن کر دیاں گا، ختم کر دیاں گا۔ اے جے حضرت ابراہیم دے سامنے مشرک باپ دا جواب، لیکن حضرت ابراہیم نے مینوں تینوں خانے وال اندر پیغام کی دیتا ہے۔ باپ نے سخت ڈانٹیا ہے، دھمکی لائی ہے باپ نے، کہ اگوں حضرت ابراہیم نے نہیں آکھیا اچھا پھر ویکھ لاں گا میں کہڑیاں چوڑیاں پائیاں نے، میں کہڑا کوئی مر گیا، نہ نہ کوئی ایسی بات نہیں۔ جواب دے اندر حضرت ابراہیم نے جو فرمایا ہے نا، اللہ دی قسم میرا دل کردا ہے ایک کلمہ میں تیرے متھے تے لکھ دا، اے جے والد دا مقام، اے جے والد دا احترام، اے جے والد دا حیا۔ سیدنا ابراہیم علیہ السلام فرماندے نے فرمایا سا استغفر لک ربی انہ کان بی حفیظا۔ اے میرے ابا جی تسی آندے ہو میں پتھر مار مار کے مار دیاں گا، تسی دھمکیاں دے رہے جے گلاں کر رہے جے، لیکن میرا اللہ میرے نال پیار بڑا کردا ہے، میرا اللہ میرے نال محبت بڑی کردا ہے، میرا اللہ بڑا مہربان ہے۔ ساستغفر لک ربی، میں اللہ پاک دے کولوں تہاڈی معافی دا سوال کراں گا، میں اللہ پاک کول تہاڈے لئی استغفار کراں گا۔ اللہ دی قسم توجہ میرے وال اسی دے ہی سمجھنے باپ فوت ہو جائے تے پھر ہی استغفار کرنا ہے، اسی کہنے
باپ قبر چ ٹر جائے تے پھر استغفار کرنا ہے خانے وال دے باسیو باپ زندہ ہوئے صحت مند ہوئے او دے پیار تے پدری دا سایہ تواڈے سر تے ہوئے تے چلدا پھردا ہوئے پھر بھی سفر تے حضر اندر اپنے باپ دی بخشش دا سوال کریا کر یا اللہ میرے باپ نو معاف کر دے جڑا خانے وال دے اندر زندہ باپ لی بھی بخشش اللہ دے کولوں منگدا ہے اللہ دی قسم او ابراہیمی جے او محمدی جے او صحیح معنیاں دی اندر اپنے باپ نال پیار کردا ہے اے غلط فہمیاں دور کر دیو کہ استغفار ادوں ہی کرنا ہے جدوں باپ دنیا تو ٹر جائے استغفار تے معافی ادوں ہی منگنی ہے جدوں قبر بن جائے فرمایا ساستغفر لک ربی اور سورہ شعراء دی اندر فرمایا واغفر لابی انہ کان من الضالین اے میرے اللہ میرے باپ نو معاف کر دے میرے گمراہ باپ رستے تو ہٹے باپ نو معاف کر دے سیدنا ابراہیم علیہ السلام نے ساری زندگی اپنے باپ واسطے استغفار منگے ہے اپنے باپ دا احترام دے حیا کیتا ہے اج اپنے باپ نال جڑا سلوک کرے گا اللہ دی قسم کل وہی تیری اولاد تیرے نال سلوک کرے گی تیرے بچے بھی تیرے نال وہی سلوک کرن گے تیریاں بچیاں بھی تیرے نال وہی سلوک کرن گیاں یا ابت یا ابت یا ابت کہن والے ابراہیم ساستغفر لک ربی کہنے والے ابراہیم واغفر لی ابی کہنے والے ابراہیم جدو اپنے بیٹے اسماعیل دے سامنے خواب بیان کیتا ہے تے فرماندے نے بیٹا میں ویکھیا کہ میں تینوں ذبح پیا کرنا تے بیٹا میں تینوں حقیقت دی اندر ذبح کرنا جانا تے سیدنا اسماعیل فرماندے نے یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین باپ نے یا باتی اپنے کافر باپ نو آکھیا ہے ایتھے سیدنا اسماعیل اپنے ابراہیم نو کہہ رہے ہیں یا باتی میری گردن دے چھری پھیر دیو گے میں اف تک بھی نہیں کراں گا اللہ دے فضل نہ صبر کر کے دکھاواں گا حضرت اسماعیل نو پیغام پہنچیا جدوں گھر آئے شکار کر کے گھر والی نے آکھیا کہ بابا آیا سی تے آندا سی تیری چگاڑ چنگی نہیں ہے اس چگاڑ نو تبدیل کر لے حضرت اسماعیل سمجھ گیا کہ میرے باپ ابراہیم آئے سن تے میری بیوی دا جڑا شکرا پن نے میرے باپ نو پسند نہیں آیا حضرت نے اپنے باپ دی تابعداری دے اندر طلاق دے دیتی ہے اج بھی اگر تیری بیوی بے پردہ ہے تیری بیوی درباراں دے جائے مزاراں دے جائے بے پردگی کرے بد زبانی کرے تیرے باپ نو گالاں کڈے تیری ماں نو گالاں کڈے ایسی بد زبان عورت تیرے نکاح اندر نہیں رہنی چاہیے حضرت عمر نے بھی اپنے بیٹے نو فرمایا سی کہ طلاق دے دے لیکن ایتھے روک کے میں ایک گل کرنی چاہنا بلا وجہ تو اس وجہ تو نو نو طلاق کروانی کہ میرے کپڑے نہیں استری کیتے مینوں ٹائم سے روٹی نہیں دیتی اگر کوئی سسر جان بوجھ کے کسے بہو تو اپنی کڑ کڈ کے اونوں طلاق دلواندا ہے تے اونوں بھی اپنی قبر دا سوچ لینا چاہیے اونوں بھی قیامت دے دن دا سوچ لینا چاہیے ہر صورت جڑی گل میں دسنی چاہنا حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دا ادب کیتا ہے تے سیدنا اسماعیل نے باپ دا ادب کرم دا حق ادا کر دیتا ہے قدم قدم تے سیدنا ابراہیم کہہ رہے ہیں وَمِن ذُرِّيَّتِي اللہ میری اولاد نو نمازی بنا دے اللہ میری اولاد دے کرم کر دے پھر ویکھ لو سیدنا اسماعیل کان یامر اہلہ بالصلاۃ اپنے گھر والوں نو نماز دا حکم دینے والے بن گئے احباب گرامی قدر اگر باپ دے نافرمان دا انجام ویکھنا ہے سیدنا نوح علیہ السلام دی سیرت پڑھ کے دیکھ لو اگر باپ دا احترام دیکھنا ہے تے حضرت ابراہیم پڑھ کے دیکھ لو اسماعیل پڑھ کے دیکھ لو آئیے جڑی میں تیسری بات سورہ یوسف جو کرنی چاہنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے نبی حضرت یعقوب علیہ السلام دے پیارے بیٹے حضرت یوسف جدوں ایک سازش دے تحت بھراواں نے خوہ دے اندر سٹیا تے حضرت یعقوب نو پتہ لگ گیا تے باپ دا دل کنا دکھیا تانوں میں دسنا چاہنا کہ باپ دے دل چ اولاد دا کنا پیار ہوندا ہے باپ دے اپنی اولاد دی جدائی برداشت نہیں نہ کردا جدوں دسن والے آ کے نہ ظالما بھراواں دسیا کہ انہوں بھیڑیا کھا گیا ہے باپ آندا فصبر جمیل اللہ مینوں صبر عطا کر دے
سیدنا یعقوب علیہ السلام اپنے بیٹے دی جدائی چ بڑے ہی پریشان نے بنیامین نو جدوں حضرت یوسف نے اپنے کول رکھ لیا ادوں ہی آکھیا فصبر جمیل اللہ مینوں صبر عطا کر دے نال فرمایا انہاں میرے بچیاں نو میرا اللہ میرے کول ایک دن ضرور لے کے آئے گا اوے لوگو سیدنا یعقوب اج تو ویکھ لے باپ راتاں باہر گزارنا ہے اللہ دی قسمیں باپ نو نیند نہیں ہوندی دیکھ لا تیرا باپ جاگدا رہندا ہے تیرا باپ پریشان رہندا ہے چوکاں چ رستیاں اندر وقت ضائع کرنا ہے راتاں یاراں دے نال برباد کرنا ہے تے تیرے باپ دا دل سکڑدا ہے کیوں حضرت یعقوب علیہ السلام ول دیکھ لے حضرت یعقوب فرماندے نے یا اسفا علی یوسف وابیضت عیناہ فہو کظیم بیٹے دی جدائی دی اندر حضرت یعقوب علیہ السلام دے اکھاں دی بینائی بھی ختم ہو گئی ہے انہاں دی اکھاں تے سفیدی چھا گئی ہے اکھاں دا نور جڑا ختم ہو گیا ہے تے آندے نے انما اشکو بثی و حزنی الی اللہ میں اپنے سارے شکوے شکایتیں اللہ دے کول کرنا المختصر احباب گرامی قدر باپ کولوں بیٹے دی جدائی برداشت نہیں جے ہوندے باپ دا یا نظراں تو بچہ زیادہ دیر اجر روے باپ پسند نہیں کردا زیادہ وقت اپنے باپ نہ گزاریا کر اپنے باپ دے سامنے گزاریا کر اپنے باپ دی اجازت نہ گزاریا کر خیر جدوں حضرت یوسف علیہ السلام نے کرتا دے کے کلیا دے فرمایا میرے باپ دے چہرے تے جا کے لگایا جے اللہ میرے باپ نو بنائی عطا کر دے گا ادھروں جدوں قافلہ چلے ہے تے سیدنا یوسف فرماندے نے انی لا اجد ریح یوسف لولا تفندون میں اپنے بیٹے یوسف علیہ السلام دی خوشبو پا رہا اگر تسی مینوں بہکا تے پاگل نہ کھو تے انج لگدا ہے کہ سیدنا یوسف علیہ السلام میرے پیارے بیٹے دی خوشبو آ رہی ہے انہاں دے بھائی قمیض لے کے واپس آئے حضرت یعقوب دے چہرے تے جدوں لگے اللہ پاک نے کرامت تے معجزے دا اظہار کر کے بنائی جڑی ہے واپس لوٹائی ہے تے سارا قوم قبیلہ جدوں مصر دے اندر پہنچے ہے جڑی گل میں دسنی چاہنا تو عالم بن جائیں انجینئر بن جائیں بڑے تو بڑا افسر بن جائیں اپنے باپ دا شان نہ بھولیا کر اپنا ماضی نہ بھولیا کر بچپنا نہ بھولیا کر وہ تو جو بھی ہے باپ دی وجہ تو ہے نا اصل تے تیری باپ جدوں تو کچھ نہیں سے ادو تیرے باپ نے تینوں پالیا جدوں جان دوسرے پنڈ چ تینوں کوئی نہیں سی جاندا ادو تیرے باپ نے تیریاں راکھیاں کیتیاں نے ہن تو اپنا سٹیٹس ویننا ہے رتبہ ویننا ہے تے گل گل تے باپ نو بے عزت کرنا ہے گل گل تے باپ نو رلانا ہے حضرت یوسف علیہ السلام نے جڑا پیغام دیتا ہے حضرت یعقوب جدوں مصر دے اندر پہنچے فرمایا ورفع ابویہ علی العرش وخروا له سجدا حضرت یوسف علیہ السلام نے اپنے باپ نو تخت تے بٹھایا ہے باقی بھراواں نو تھلے کلین تے یا تھلے کرسیاں تے بٹھایا ہے تے اپنے باپ دے اگے تعظیمی سجدہ کیتا ہے اپنے باپ دے سامنے سارے چک گئے نے لوگو میں دسنا اے چاہندا جے شان ملدا جے باپ دا حیا کریے مقام ملدا جے باپ دی تابعداری کریے باپ دا نافرمان کعبے دے غلاف نہ وی چمڑ جائے اللہ اوتھوں وی ددکار دیندا جے اللہ اوتھوں وی اونوں خالی لٹا دیندا جے شان لینا ہی تے اپنے باپ دا حیا کر اپنے باپ نال پیار کر اپنے باپ نال قدر اپنے باپ دی قدر کر اپنے باپ دی بخشش دی دعا کر صحت دی دعا کر اگر تو چاہنا اللہ تیرے کاروبار تے کاروبار چ برکتاں کرے اپنے باپ دی خدمت کریا کرتے دعا کریا کر حضرت یعقوب علیہ السلام آخر جڑی میں آیت شروع چ پڑھی ہے نا اے جنہ بھراواں نے کھوج سٹیا ہے نا اے بھرائے کدھر حضرت یعقوب نو کہن لگے بیٹے کہن لگے حضرت یوسف دے بھائی حضرت یعقوب علیہ السلام نو کہ ابا جی ساڈے کولوں غلطی ہو گئی ہے تے سانو کس طرح اللہ کولوں معافی لے دیو تے ویکھ لو باپ دا دل اولاد دے بارے کنا نرم ہوندا ہے حضرت یعقوب فرمان لگے سوف استغفر لکم ربی انہو هو الغفور الرحیم
میرے بیٹا تواڈے کولوں غلطی تے بہت بڑی ہوئی ہے، تسی دکھ تے مینوں بہت زیادہ دیتا ہے، سوف استغفر لکم ربی، میں اللہ کولوں تواڈے لئی ضرور بخشش دا مطالبہ کراں گا، میں ضرور رب کولوں دعا کراں گا۔ حضرت یعقوب اپنے بچیاں نو بہا کے کہن لگے ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن له مسلمون۔ کوئی بھی باپ جنہوں اپنی اولاد نہ سچا پیار ہے، میں بزرگاں دی خدمت بھی گزارش کرنی چاہنا، نرے پلاٹ دی فکر نہ کریا کرو، نری دنیا دی فکر نہ کریا کرو، انہاں دی نماز دی فکر کرو، انہاں دی عقیدے دی فکر کرو۔ اللہ دی قسم نیٹ دا دور جے ویکھو ویکھی بچیاں نو بے دین لوگ، جاہل لوگ، مشرک لوگ اپنے شکنجیاں اندر گرفتار کر رہے جے۔ اصل تے باپ ہوئے جڑا اپنی اولاد دے عقیدے دا خیال رکھے، انہاں دی نماز دا خیال رکھے، انہاں دے اسلامی ماحول دا خیال رکھے۔ حضرت یعقوب اپنے بچیاں نو کہندے نے میرے تو بعد کیدی پوجا کرو گے؟ کہن لگے اسی عرش والے کلے رب دی پوجا کران گے۔ تسی بھی اپنی اولاداں نو پوچھ لیا کرو اے بچیو میرے جام تو بعد کتے یہ بری امام بری جانا شروع نہ کر دیا جے، میرے جام تو بعد کتے داتا دربار تے نہ ٹک دیا جے، میرے جام تو بعد کتے بابا فرید دے سامنے جا کے نہ چک دیا جے، میرے جان تو بعد کتے شرکیہ تویزات اللہ جاندا جے بڑے بڑے دیندار گھرانے اگر انہاں دے گھراں کوئی 2 سال پتر نہ ہوئے 5 سال پتر نہ ہوئے ہر قسم دا شرکیہ کام کردے نے، ہر قسم دے شرکیہ تویزات پاندے نے۔ باپ بڑا غیرت والا سی، توحید والا سی، سنت والا سی، لیکن اولاد دا بیڑا غرق ہو گیا، توحید دا جنازہ اٹھ گیا۔ اپنی اولاد نال توحیدیاں ویکھو سورہ لقمان چ حضرت لقمان نے کی فرمایا ہے، یا بنی لا تشرک باللہ، اے میرے بیٹا اللہ پاک نہ شرک نہیں کرنا، ان الشرک لظلم عظیم۔ اپنی اولاد دی توحید دا خیال کرنا ہے، سنت دا خیال کرنا ہے، اپنی اولاد دی غیرت دا خیال کرنا ہے، نماز دا خیال کرنا ہے۔ تے بچیو حضرت سلیمان والی دعا پڑھیا کرو۔ حضرت سلیمان نے آکھیا رب اوزنی ان اشکر نعمتک اللاتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضا وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اے میرے اللہ مینوں شکر گزار بنا دے جیڑیاں تو میرے تے نعمتاں فرمائیاں نے، تے انہاں نعمتاں دا بھی شکر ادا کرن دی توفیق دے دے جیڑیاں نعمتاں تو میرے والدین تے کیتیاں نے، جیڑیاں نعمتاں تو میرے باپ تے کیتیاں نے۔ بہر صورت قرآن پاک باپ دے مقام تے باپ دے کردار دے حوالے نال بھریا پیا۔ دھیان میرے وال کریو، میں نہیں سمجھدا کوئی جعلی واقعہ بیان کرن دی لوڑ ہے، کوئی سنی سنائی گل بیان کرن دی لوڑ ہے۔ اللہ دی قسم بندہ ایک وٹیو شروع ہو جائے نا تے قرآن پاک دے ہر پارے دی اندر تقریباً باپ دی عزت دا تذکرہ ہے، باپ دی عصمت دا تذکرہ ہے، باپ دے شان دا تذکرہ ہے۔ سورہ کاف کٹ کے دیکھ لو، جتھوں حضرت خضر نے علیہ السلام اللہ دے نبی حضرت خضر علیہ السلام نے حضرت موسیٰ تو رستہ بدلے ہے نا، وہ آخری وجہ کی بنی ہے؟ چل دے ایک پنڈ گئے، ایک گاؤں دے اندر گئے، حضرت خضر علیہ السلام نے انہاں دے کولوں مہمان نوازی دا مطالبہ کیتا ہے، انہاں نے مہمان نوازی کرن تو انکار کر دیتا ہے۔ حضرت خضر علیہ السلام تے حضرت موسیٰ چل دے جا رہے ہیں، چل دیاں حضرت خضر نے ویکھیا کہ دیوار جڑی ہے گری ہے، ایک دیوار جڑی ہے زمین تے گری پئی ہے۔ حضرت خضر علیہ السلام نے اس دیوار نو سدھیاں کر دیتا ہے، برابر کر کے تعمیر کر کے دے کھڑیاں کر دیتا ہے۔ حضرت موسیٰ کہن لگے خضر اس پنڈ والے ساڈی مہمان نوازی نہیں کیتی، اے جڑی دیوار کھڑی کیتی جے ایدی اجرت ہی لے لیندے، مزدوری لے لیندے۔ حضرت نے فرمایا ھذا فراق بینی و بینک، اے میرے تیرے درمیان جدائی دا معاملہ آ گیا ہے۔ المختصر پھر حضرت خضر نے کی دسیا، فرمایا اصل دی اندر گل اے سی میں دیوار دی مزدوری نہیں سا لے سکدا، کیوں؟ کانا تحتہ کنز لہما، اے دیوار دے تھلے 2 یتیم بچیاں دا خزانہ پیا سی، 2 یتیم بچیاں دی کوئی جائیداد دا خزانہ کو سونا چاندی پیا سی، تے ڈر سی کہ دیوار گر گئی ہے، ہن کوئی دیوار پراں کر کے تھلیوں یتیم بچیاں دا خزانہ نہ لٹ لوے، یتیم بچیاں دا خزانہ نہ کڈ لوے، تے میں اودے تے دیوار کر دیتی ہے، کیوں؟ وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا،
انہاں یتیم بچیاں دا باپ بڑا ہی نیک سے, بڑا ہی با کردار سے. میرے بزرگوں نماز سونی پڑھیا کرو, نماز نٹھ کے پڑھیا کرو. میں ایک محدث دے بارے پڑھیا آندے نے نماز پڑھدیاں جدوں مینوں میریاں بچیاں یاد آؤندیاں نے, دھیاں یاد آؤندیاں نے نا, تے میں جلدی نہیں کردا, میں قیام ہور لمبا کر لینا, میں سجدہ ہور لمبا کر لینا. کیوں کہ میری عبادت دا بھی میرے بچیاں تے اثر ہے, میری عبادت دا بھی میری بچیاں تے اثر ہے. تے جیڑا باپ آپ نماز چور ہوئے گا تے بچیاں کتھے تہجد پڑھنی ہے. جیڑا باپ صبح آپ 9 بجے اٹھے گا تے اودیاں دھیاں نے اشراق کتھے پڑھنی ہے. جیڑا باپ آپ سگٹاں پیوے گا اودے بچیاں نے مسواک کتھوں کرنی ہے. المختصر اللہ پاک دا قرآن پڑھیا پیا باپ دے شام دے بارے, باپ دے مقام دے بارے, باپ دے احترام دے بارے. لیکن آئیے میں 5 حدیثاں سنا کے اپنی بات نو ختم کرنا. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ نبی علیہ السلام اپنے صحابہ دے اندر تشریف فرمانے. والد دا مقام, والد دا شان. توجہ میرے بل, اگر باپ نے دکان بنائی ہے, سمجھن والا مسئلہ جے, اگر باپ نے دکان بنائی ہے تے باپ دی کمائی ہے, اگر باپ نے کوئی پیڑی وغیرہ خریدی ہے تے باپ دی کمائی ہے. اور بے وقوفا اے جڑا تو لگا پھرنا ہے, اے تو باپ دی سب تو بہتر کمائی ہے, اے تو نقدی نالوں زیادہ قیمتی کمائی ہے, تو مکانہ نالوں زیادہ قیمتی کمائی ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بچے نے آ کے اپنے باپ دی شکایت لائی. اللہ دے نبی, میرا باپ میرے مال دے اندر میری اجازت تو بغیر تصرف کردا ہے, خرچہ کردا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے صحابی نو پیغام کلیا ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جاؤ اے دے والد نو جا کے بلا کے لے کے آؤ. نبی علیہ السلام دا صحابی بلان گیا ہے, اے واپس باپ نبی علیہ السلام دے کول آ رہا ہے. بعض روایتاں اندر میں پڑھیا اگر چاہے دی سند دے اندر کچھ مقال ہے, لیکن بعض کتاباں دے حدیثاں دے اندر باتاں دے اشار بھی موجود نے. اصل دی صحیح مسلم دے اندر موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بابا چلدا آ رہا ہے, باپ چلدا آ رہا ہے, تے آپس دے اندر شعر پڑھدا پڑھدا گلاں پتہ کی کردا ہے. آندا بیٹا تو 4 دن میرا انتظار بھی نہیں کیتا, میریاں شکایتاں تو اللہ دے نبی نو لا دتیاں نے. کملیا تو دن بھول گیا سے, مینوں انی دیر تک نیند نہیں سی آوندی جنی دیر تک تو دودھ نہیں سی پی لیندا, جنی دیر تک تو کھانا نہیں سی کھا لیندا انی دیر تک مینوں سکون نہیں سی آوندا. اج میں کمزور ہو گیا جے تیرا کھان لگ پیا تو میریاں شکایتاں نبی پاک نو لگا دتیاں نے. تے نالے کہندا بچیا تینوں راتاں بھول گئیاں, رات نو تو بیمار ہو جاندا, انج میں تینوں اپنی تلی تے چوک کے کدی کسے ڈاکٹر دے کول کدی کس حکیم دے کول, میں انہاں ڈاکٹر حکیماں دے دروازے ساری رات کھٹکھٹاندا رہندا. پتر تو نبی پاک نو شکایت کر دتی ہے, چل اینا ہی میرا حیا کر لیندا, 4 دن دی زندگی سی, میں کیڑا کوئی بیٹھا رہنا سی, مینوں تو اپنا گوانڈی سمجھ لیندا. تیرے کمرے دے نال میرا کمرہ ہے, چل باپ نہیں تے گوانڈی دے تے کوئی گوانڈی تے حق ہوندے نے, وہ میرا انہا کی حق سمجھ لیندا. اینی جلدی تو اللہ دے نبی نو جا کے میری شکایت لگا دیتی ہے. گلاں کردا آ رہا ہے, روندا آ رہا ہے, گلاں کردا آ رہا ہے, روندا آ رہا ہے. نبی علیہ السلام کول پہنچیا تے نبی علیہ السلام نے بچے دی کوئی گل نہیں سنی. آپ نے فرمایا انتا و مالک لابیک, اے مسلم اندر الفاظ جے. آپ نے فرمایا خبردار جے پیسے دی وجہ تو اج تو بعد تو اپنے باپ دا دل دکھایا, تو ہی اپنے باپ دائیں تے تیرا مال بھی تیرے باپ دائیں. یار میرے کول درجنوں کیس جے 200 روپے دے بل دی وجہ تو باپ نو گندیاں گالاں کٹ دا ہے. اللہ دی قسم 200 روپے دے بل تو اٹھ کے نا اپنے باپ نو بے عزت کردا ہے, تے جیڑا روپیے دی خاطر ٹکیاں دی خاطر اپنے باپ نو منگتا بنا دوے, تے جیڑا اپنے باپ نو دکھی کر دوے وہ کادا مسلمان ہے. اللہ دیا بندیا تیری سب تو بہترین کمائی ہوے جیڑی تیرا باپ کھا لوے, تیرے باپ دے منہ اندر لقمہ حلال چلا جائے. لو جی میں دعا کرنا, تڑپ کی آمین کہنا. اللہ جنہ دے ماں باپ زندہ نے, باپ زندہ ہے, اللہ حلال دی کمائی چو اپنے باپ نو حج کرام دی توفیق عطا فرما. سارے نہیں بولے اللہ حلال دی کمائی چو اپنے باپ نو حج کرام دی توفیق عطا فرما. جے باپ دنیا تو ٹر گیا نا, پھر اپنے باپ واسطے استغفار کریا کر. پہلی گل جڑی حدیث چو پتہ چل دی ہے نا, باپ تے خرچ کرنا ہے, پھل کھلانا ہے, چھپانا ہے, چھپا کے لے کے جانا ہے. بد نصیبہ خوشی دے نال اپنے باپ نو آلا دوالا. سردیاں دا موسم آ رہا ہے, اچھے کپڑے لے کے دیا کر, اچھی جتی لے کے دیا کر, گرمیاں دے الگ کپڑے لے کے دیا کر, پھڑ لے کے دیا کر.
اللہ دی قسم اللہ کنڈ نہیں جے لگن دیندا جیڑا باپ تے خرچ کردا ہے آوندا جاندا اپنی بے باپ دی جیب 'چ 500 روپیہ ہزار او بھاویں باپ تیرا لکھاں کماوندا ہے پر جیڑا پت نے باپ دی تلی دے 500 روپیہ رکھ دینا ہے نا اے سمجھ لے تو اپنے باپ نو اللہ دی توفیق ہزاراں بیماریاں تو بچا لیا ہے ہزاراں ٹینشناں تو بچا لیا ہے کدی اپنے باپ تے خرچ تے کریا کر او دی جیب اندر کو چند روپیے کو چند پیسے تے رکھیا کر ویکھ تیرا باپ خوش ہو کے دعا دے گا تے رب تینوں عزتاں کنیاں دیندا کئیاں بندیاں تے آفتاں مصیبتاں پتہ کیوں نے غصہ نہ کریو باپ دے مسئلے چ کنجوس باپ دے مسئلے چ بخیل باپ دے معاملے چ بدتمیز اللہ نے زندگی دا نور ہی ختم کر دیتا ہے زندگی دا سرور ہی ختم کر دیتا ہے پہلی گل تے ہے خرچ کرنا ہے شوق نہ خرچ کرنا ہے اور پورے دل نہ خرچ کرنا ہے اور آئیے جڑی میں دوسری حدیث سنانی چاہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم اے روایت ترمذی اندر بھی ہے مشکات اندر بھی ہے میں نہیں جے کتے پڑھیا اگر خانے وال اندر اس پورے علاقے اندر کسی مفتی صاحب نو حدیث ملے نا مینوں واٹس اپ ضرور کریو مینوں کال ضرور کریو کہ نبی پاک نے فرمایا ہوئے کہ اللہ تعالیٰ ماں دی دعا رد نہیں کردا اے حدیث کتے میں نہیں جے پڑھی جیڑی حدیث میں پڑھی ہے تو انہوں سنانا سلاس و دعوات یستجاب نبی پاک فرمان دینے 3 طرح دیاں دعاواں اللہ قبول کر لیندا ہے لا شکا فیہن فرمایا انہاں دی قبولیت شک کی کوئی نہیں دعوت الوالد لولدہ وفی روایت دعوت الوالد علی ولدہ نبی پاک فرماندے نے باپ ہاتھ چوکے اپنے بچیاں لئی دعا کر دوے تے اللہ قبولیت دے سارے دروازے ہی کھول دیندے نے میرے بزرگوں دعا کریا کرو تے بچیوں دعاواں لیا کرو دعاواں لین والے کم کریا اچھا تو کدی کسے ٹھیری تے جانا ہے کدی کسے بابے کو جانا ہے کسے نوں میں ویکھیا چھلا اچھا باپ نو تو کر کے بلانا ہے باپ نو گھاڑا کٹ کے باہر نکلنا ہے باپ دی نافرمانی کر کے باہر نکلنا ہے تے چھلے کڑے دھاگے تیرے بیوقوفا کس کام آنے نہیں تو تہجد بھی پڑھدا ہوے تیرا باپ آواز مارے نا مسئلے بھی علماء کو سنیا کرو تہجد پڑھنا ہے اشراق پڑھنا ہے چاشت پڑھنا ہے سنتا پڑھنا ہے نفل پڑھنا ہے باپ تیرا 1 وری 2 وری 3 وری آواز مارے تے نماز توڑ دیا کر سنتا پھر پڑھ لیا کر کہ باپ دا دل نہ دکھ جائے اے بھی مسئلہ توجہ دے نال سن لو اللہ پاک باپ دی دعا اولاد دے ہاتھ جرات نہیں جے کر دے اچھا کئی میرے بزرگ جڑے نے نا او بچیاں دے رشتیاں دے معاملے وچ بڑے پریشان نے بچیاں دے معاملے وچ بڑے پریشان نے ہن تو بعد تسی جدوں دعا کرنی ہے نا اے حدیث وچ رکھ کے دعا کرنی ہے اللہ تعالیٰ جی تواڈے نبی پاک نے فرمایا ہے کہ باپ دی دعا اللہ بچ اندر رد کردا اے دی قبولیت اندر شک ہی کوئی نہیں تے یا اللہ میں باپ اس حدیث کو وچ رکھ کے دعا کرنا اللہ میری فلاں بیٹی دا فلاں مسئلہ حل کر دے میرے فلاں بیٹے دا فلاں مسئلہ حل کر دے پہلی گل اے خرچ کرو دن رات کرو تھکو نہیں اکو نہیں کاڑے نہ پو لٹا دے اپنے باپ تے سب کچھ اور دوسری بات اے باپ کو بد دعا نہیں لینی باپ کو دعا لینی ہے بزرگوں دعاواں دیا کرو تے بچیوں دعاواں لین والے کم کریا کرو اور آئیے جڑی میں تیسری گل کرنی چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد خانے والدے باسیو جے زمین تے رب راضی جے خانے وال چ رب راضی جے گھر چ رب راضی جے تے عرش تے رب رحمان بھی راضی جے گھر چ رب ناراض ہے تے کعبہ نو بھی جا کے جفے مار لے بدبختہ تینوں اوتھوں بھی اللہ نے ددکار دینا ہے باپ دا کلیجہ ساڑ کے بندہ کعبے نہ بھی چمڑ جائے تے اللہ معاف نہیں جے کردا اللہ قبول نہیں جے کردا باپ راضی ہے تے رب راضی ہے جے باپ ناراض ہے تے رب بھی ناراض ہے ہاں اے گل میں ضرور کرنی چاہنا جے باپ شرک وال بلاوے تے آ گل نہیں مننی باپ حرام وال بلاوے تے اے گل نہیں مننی باپ گناہ وال بلاوے تے اے گل نہیں مننی تے جے باپ آندا پت نمازی بن جا جے باپ آندا پتر گندیاں بچیاں نہ پھریا کر گندیاں یاراں نہ پھریا کر جے باپ آندا پتر عشاء تو بعد جانا تے رات 12-1 بجے گھر واپس آنا ہے کتے باپ نے جے دکھی نہ کری باپ نو پریشان نہ کری اللہ دی عزت دی قسم پھر تینوں کتے بھی ٹوئی نہیں ہو ملنے باپ ناراض ہے تے رب ناراض آؤ میں چوتھی پنجویں 2 حدیثاں بیان کر کے اپنی بات ختم کراں ایک باری ذرا بہار پیدا کرو ہاں جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ، اے بھی پیغمبر علیہ السلام دی صحیح حدیث ہے، فرمایا جیڑا باپ ہے اللہ پاک دے جنت دے دروازے چوں باپ جیڑا ہے درمیانہ دروازہ ہے جنت دے در جے میں ایک باب دا نام ہے نا باب الصدقہ، ایک دا نام ہے باب الریان، ایک دا نام ہے باب الجہاد، ایک دا نام ہے باب لا حول ولا قوت الا باللہ، اس طرح اللہ پاک نے جنت دے ایک بوئے دا نام رکھے ہے باب الوالد، باب الوالد۔ کئی منو ٹیلی فون کر کے آدھے شیخ صاحب ابو جی فوت ہو گئے نے، ادو اینی عقل موت نہیں سی، بڑے سمجھاتے رہنے تے کوئی گل ادو کھانے نہیں پئی، ہن دل بڑا ملامت کردا، دسو ہن میں کی کراں، ہن دسو میں کی کراں؟ آؤ میں آخری حدیث سنا کے گل ختم کراں۔ تین چار گلاں میں قرآن چوں کیتیاں نے باپ دا مقام، تین چار حدیثاں میں تانوں صحیح سنائیاں نے باپ دا مقام۔ اے جنت دے دروازے چوں درمیانہ دروازہ ہے، اینو کتے ضائع نہ کر بئی، اے دروازہ کتے بند نہ کر لئی۔ آخری گل، اگر تیرا باپ دنیا تو ٹر گیا ہے پھر کرن والے دو کام نے، ایک کام اے اپنے باپ لئی استغفار کریا کر، تے دوسرا کام اے باپ دے پراواں تے باپ دے یاراں دا احترام کریا کر۔ باپ فوت ہو جائے تے باپ واسطے دعا نہیں چھڑی دی، یا ذرا دعا کرو ہٹ ٹیک کے، میرے مجمع دے اندر جد کول باپ نہیں، اللہ دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا دے۔ سارے بولو اللہ دے باپ نو جنت دا بغیچہ بنا دے۔ اصل دے اندر نا میرا ارادہ سی کوئی اصلاح معاشرہ دے حوالے نالی چند باتاں کرن دا، لیکن بھائی نے کہا جی تسی ایک موضوع بیان کرنا ہے، ضروری جڑیاں باتاں میرے ذہن چاہیے نا میں تواڈے نال کر رہا۔ اگر باپ دنیا تو ٹر جائے نا، باپ واسطے دعا نہیں چھڈنی، دعا کریا کر، پنجابی دے اندر اردو دے اندر 5 منٹ 10 منٹ لایا کر، یا اللہ میرے والد نو معاف کر دے، اللہ میرے باپ دے درجے بلند کر دے، اللہ میرے باپ لی آسانیاں کر۔ کیا اماندار نہ دسو جے باپ فوت ہوئے نو 5 سال ہو گئے نے، 10 سال ہو گئے نے، کوئی ایک بھی دعا ہے گی کوئی 20 منٹ کو پنجابی اردو بول کے تے باپ واسطے بخشش منگی ہوئے؟ رٹے رٹائے بول ربانہ کا پھر والے دیا کہہ گئے اگے پیچھے ہو جانے ہاں، کو اپنی زبان چ بھی رب دے کھڑے پاؤ۔ نبی سلیمان نے کیا کیا ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی، یا اللہ میرے باپ تے جنیاں تو نعمتاں کیتیاں نے، اگر میرے باپ کو کوئی شکر دی ادائیگی جو کمی ہو گئی ہے، میں او دا پوتا، اللہ مینوں اپنے لو تے اپنے باپ لو شکر ادا کرن دی توفیق عطا فرما۔ ایک تے دعا کرنی ہے تے دوجا کام پتہ کیڑا ہے؟ میں مسلم شریف اندر پڑھیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ مکے تو مدینے دا سفر پہ کر دینے، تے سفر کر دیا رستے دے اندر ایک پینڈو جیا بابا آ گیا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا گدھا بھی انہوں دے دیتا ہے، دھیان میرے وال انج اپنے سر تو پگ اتاری ہے، اس بابے دے سر تے پگ بھی رکھ دیتی ہے۔ غالباً عبداللہ بن دینار مینوں یاد پیندا ہے، بول کے کہنے لگے عبداللہ اپنا قیمتی گدھا سواری بھی دے چھڑی جے تے پگ بھی جڑی ہے تسی اس بابے دے سر تے رکھ دیتی ہے۔ آدیاں لوڑاں سی او دے پنڈو جیا بابا انہوں تھوڑے جے ستو دین دے تے انہوں بڑا چاہ چڑھنا سی۔ عبداللہ فرماندے نے نہ کرو اے ہو جیاں گلاں، اے عام نہیں، اے دا جڑا باپ سی میرے باپ دا دوست سی، اے دا باپ میرے باپ دا دوست سی۔ لفظ سنو دھیان نا، اے نہیں اے دا باپ میرے باپ دا دوست سی۔ تے نبی پاک فرماندے نے باپ دی وفات تو بعد جے باپ دے پیارا نہ حسن سلوک کیتا جائے تے اللہ باپ دی قبر نو نور و نور کر دیندے نے۔ میں صحیح ابن حبان اندر پڑھیا ہے، آخری روایت صحیح ابن حبان اندر پڑھیا ہے، امام البانی نے بھی اس حدیث نو نقل کیتا ہے۔ چونکہ باپ تے گفتگو ہو رہی ہے، میں باپ دے بارے بیان کر رہا۔ حضرت ابو بردہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ مدینے جائے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دوڑے گئے، جا کے انہاں دی زیارت کی تھی، ملاقات ہوئی تے فرمان لگے ابو بردہ پتہ ہے میں تینوں کدے واسطے ملن آیا ایڈے چاہ دے نال؟ ابو بردہ اسلمی فرماندے نے مینوں نہیں پتا تو کیوں ملن آیا ہے۔ حضرت عبداللہ بن عمر نے فرمایا ابو بردہ اصل دے اندر گل اے وے تیرا باپ میرے باپ عمر دا یار سی، تیرا باپ میرے باپ عمر نہ بہ کے کھاندا پیندا سی، تے نبی پاک نے فرمایا اگر مرن تو بعد اپنے پیو دی قبر نو ٹھنڈا رکھنا چاہندے جے انہاں نال پیار کرو جنہاں دے نال باپ پیار کردا رہیا ہے۔
تو چاچیاں نو گالاں کڈنا ہے، تایاں نو گالاں کڈنا ہے، اٹ کتے دا تو ویر پایا ہے، سنیاں سنائیاں باہر تو گلاں سن کے، نہ چاچا تیرے کو بچیا نہ تایا بچیا نہ تیرے کو کوئی رشتہ دار بچیا. چاچے دا حق بھی بندا ہے، تائے دا حق بھی بندا ہے. اور جویں اپنے بچیاں نو کنجدے ہو، یتیم بھتیجے کو وعدہ گھاٹا ہو جائے انہوں ذلیل نہ کریا کرو، اودے نال ڈبل پیار کریا کرو، اودے نال ڈبل محبت کریا کرو. احباب گرامی قدر، میں دسنا اصل دے اندر یہ چاہنا لوگو جے باپ راضی جے تے رب راضی جے، ورنہ جے باپ ناراض جے نا تے بلا وجہ او دے گا کھان پین لین دین دے معاملے جو کو دل دکھایا جے یا ساریاں خطابتاں، سارا علم، سارا عمل اے جو کوئی چکی پھر دے ہو نا، اے چیزاں اللہ نو نہیں چاہی دیاں. انشکر لی، اللہ فرماندے نے میرا بھی شکر گزار بن تے اپنے بڑھے باپ دا بھی شکر گزار، اپنے بڑھے باپ دا بھی شکر گزار بن. نظرہ چکا کے رکھیا کر، ادب نہ کھڑا رہیا کر، آن لگا بھی خدمت کر کے نکلیا کر، جان لگا بھی خدمت کریا کر. درجنوں واقعات احادیث اندر موجود نے، قرآن اندر موجود نے. دعا کر چھڑو اللہ جنہ دا والد باپ بیمار ہے، اللہ باپ نو شفا عطا فرما، باپ نو صحت عطا فرما. اور جدا باپ دنیا تو جا چکے ہیں، بالخصوص میرے پیارے بھائی حافظ معاذ کوثر صاحب، اللہ انہاں دے والد دی قبر نو جنت دا بغیچہ بنا. اور اللہ ساڈے والد نو ساڈے نال بیت اللہ دے حج نصیب فرما. ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.